ماشاءاللہ، ماشاءاللہ، قربان جاواں اللہ پاک دی نعمتاں توں۔ دیکھیا نا، میں کہیا محنت اپنی، کامیابی رب دی طرفوں۔ اور یقین کر جو میں یوٹیوب فیملی تہانوں پہلے وی دسیا۔ ذائقہ اور ٹیسٹ ایہدا ہیگا جی، جداں مچھلی تلی ہوندی اے۔ ہن میں تاں مقدس نوں باخدا نہیں دسیا جے، کیونکہ مقدس نوں میں چیک کروایا سی۔ چیک کروایا۔ بہت ہی مزیدار۔ ساڈی بھین نے بہت پیاری، سویڈن دے وچ رہندے نیں، اوہناں نے سانوں اک کمنٹ کیتا کہ بھائی ایتھے۔ لو جی، ہن چکن وچ ایڈ ہو گیا۔ ایہدے چ جی اسی پانی مکس نہیں کیتا، کیونکہ ساڈا مصالحہ ہی اس طرح دا بن گیا سی۔ الحمدللہ جی، الحمدللہ۔ ایہہ جی ہن تیار ہو گیا۔ یقین کرو، میں ٹیسٹ کیتا۔ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں جی سٹارٹ۔ تے ماشاءاللہ جی اج وی بننے آ جی چکن پکوڑا۔ تے چکن پکوڑا سرکے دے وچ بھیں کے رکھ لیا وا پانی وچ پا کے، تے ایہہ 10-15 منٹ بھجے رہن گے۔ اونی دیر جی مصالحہ تیار کردے آں۔ تے اج جی عمران نے بنانے آ، چیزاں میں تیار کر کے دینیاں تے بنانے پکوڑے عمران نے۔ چیزاں جی کی تیار کر کے دینی اے مقدس نے، مطلب کہ لہسن چھل کے دینا، پیاز کٹ کے دینا، باقی سارا کم جیہڑا نا میں اپنے ہتھاں نال کرنا اے، اپنے کوارے ہتھاں نال، سوری، شادی شدہ ہتھاں نال۔ تے جی ہن لہسن چھلیا جا رہیا اے۔ تے جی ایہہ گوشت اے۔ جس حساب نال جے اسی چکن پکوڑے بنانے نیں، ساڈے کول میدہ نہیں ہے، تے ہن میں جانا جی دستی جا کے میدہ لے آؤنا۔ ایہہ میدہ لے کے جی میں ایہہ دیکھو آ گیا واں، تے میرے آن تک، اچھا کر دے، میرے آن تک مقدس نے مرچ، لیموں، ادرک، لہسن، انڈا، ایہہ مصالحے جی، ایس مصالحے سارے ایہہ نکلے پئے، ایہہ لال مرچ، نمک، چاول دا آٹا، یعنی کہ سارا کچھ تیار اے۔ ہر چیز کول رکھ دتی اے اکٹھی کر۔ تے ایہہ جی ہن ایہناں دا میں چیزاں نوں مکس کردا تہاڈے سامنے۔ کوئی دھوکا، کوئی ٹھگی، کوئی فریب نہیں ہیگی۔ تہاڈی اکھاں دے سامنے۔ بعد چ ہر چیز تیار کر کے نا تے جھٹ ریسٹ ہاں، ریسٹ کرنے آں۔ تے اس توں بعد فیر اوکے فرائی کرنا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ہن آ گیا میدہ جی۔ ایہہ چاہ والی پونی چ اسی پن رہے آں جی میدہ۔ 1 منٹ ٹھہر جا، اگلا تاں مینوں چھان لین دے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ادرک، لہسن تے سبز مرچ۔ ہائے ہائے ہائے، منہ چ پانی ہنے دا آنا شروع ہو گیا۔ لو جی، ایہہ آ گیا لیموں، اجے بنایا وی نہیں ہیگا، حساب لا لو۔ تکہ بوٹی مصالحہ جی۔ لو جی، ایہہ 1 چمچ نمک دا ہو گیا۔ برابر کر کے۔ ہاں، برابر ہی کر کے پا رہیا۔ جدوں میں بنا رہیا، تیرا کم ہی نہیں بندا بولنا وچ۔ مصالحے جی مکس کر لینے چنگی تے اک جان۔ ایہہ میں تینوں مقدس سمجھا رہیا، لوکاں نوں تاں پتہ۔ ٹھیک اے۔ اچھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، انڈا وی آ گیا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دہی آ گیا جی، اک، دو، تن، چار، 4.5۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لو جی، ہن چکن وچ ایڈ ہو گیا۔ ایہدے چ جی اسی پانی مکس نہیں کیتا، کیونکہ ساڈا مصالحہ ہی اس طرح دا بن گیا سی کہ پانی دی ضرورت ہی نہیں سی۔ خوشبو ہی اینی پیاری آ رہی۔ لو جی، آٹا ہے نہیں تے چکن پکوڑے بنانے سی تے آٹا ہے نہیں تے فیر کاہدے نال کھانے؟ تے میں چلیا جی ہن آٹا لین واسطے۔ دروازہ کھلا اے، نہیں کنے کھولیا۔ امی جان جی باہر نکلو۔ امی جان، کی کردے پھردے او؟ چنے چھنڈدے پئے او؟ اس طرح کریے آپاں نا، آہ جتھے ریڑھی جیہی پٹھیاں والی کھڑی آ، آہ سامنے۔ ہاں۔ آہ ریڑھی پٹھیاں والی۔ ہاں۔ اوتھے چل کے چھنڈ آئیے چنے۔ تسی ہس کے میری گل ای خراب کرتی امی۔ وی اینی دور تسی آ کے بوہے چ، اوہ گھر اپنا کھڑا، تسی ایتھے آ کے کھڑ گئے، اوتھے بہہ کے چھنڈ لیندے۔ اچھا، چلو ایتھے چھنڈ۔ چارپائی چا دیواں؟ ہاں۔ چھج جی ساڈے کول ہے سی، چھج سانوں لبھیا نہیں تے امی نے پرات چک لئی۔ امی کہندی چلو پرات نال چنے چھنڈ لینے آں۔ لے، ہن منجی تہانوں پا دتی، منجی تے بہہ کے سکون نال چھنڈو۔ کھڑے کھڑے تسی تھک جاؤ گے۔ میں آٹا جا کے لے آواں ہن، ہیں؟ آٹا جی الحمدللہ میں لے کے آ گیا۔ ہاں جی، کنک دا، کنک دا امی۔ پتھر والی چکی دا، بڑا سوہنا تے ملائی ورگا آٹا۔ اگلا ملائی ورگا لیندا۔ نہیں، نہیں، اگلا تاں آپاں دھوکا کھا گئے سی، آپاں نوں ٹھگ لیا سی اوہنے امی۔ اگلی واری مینوں ٹھگ رہی سی، میں اس واری گیا، میں پتہ کی کہیا اوہنوں؟ میں کہیا، یار، جگ پانی دا گھروں لیا دے۔ اوہنے جگ پانی لیا دتا۔ میں چلی دے وچ آٹا پایا، پانی پایا تے فیر جا کے دیکھیا تے صحیح آٹا سی۔ یا علی۔ ماشاءاللہ جی، جنت اتے ہتھ کر کے کہندی، یا علی۔ میرے نال نیانے کھڑے سی۔ اک نیانے نے نکے نکے ایڈے ایڈے نیانے۔ اوہناں کولوں توتی نہیں ہوندی جیہڑی 14 اگست تے وجاندے؟ اوہ اپنے بیلی نوں ڈران لگا۔ اوہنے ماری نا اک وار ہارن توتی تے میں سکوٹر توں اینا اچا اچھل کے پیا۔ او تیری خیر، ایہہ کی ہو گیا مینوں؟ فیر جدوں میں دیکھیا، کوئی مینوں اپنے آپ تے اینا ہاسا آیا، میں اینا ہسیا امی۔ میں کہیا، جا عمران، شرم تے نہیں تینوں آندی، اینا وڈا ہو گیا تے فیر وی توں ڈر گیا۔ اوہنے پچھوں آ کے ہارن مارتا، لنڈی چوئی دے نے۔ اوہ نیانے، اوہ اپنے بیلی نوں ڈرا رہیا سی تے نال میرے اوہ کھڑا سی۔ تے تہانوں پتہ امی، ہارن کنا وجدا، اینا اچی بس طرح ہارن ہوندا، ہوائی جہاز جیڈا ہارن ہوندا، بس وی وڈا ہوائی جہاز جیڈا ہارن وجدا اوہ۔ میں وی جی امی نال لگا۔ چلو آٹا لے چلے جی ہن اندر، تے نالے جی ساڈے جیہڑے اوہ گوشت میرینیٹ کر کے رکھیا چکن پکوڑے دا، اوہنوں جی ہن سٹارٹ کردے آں۔ ہاں جی۔ سارے نال نبیڑا ہوندا، ہن دمی۔ نہیں، ہن صاف ہوئے تے پئے امی، آ دیکھاں۔ نہیں، آئے ٹھا دکے نہیں رہی ہے۔ ہاں، کھا کے دیکھاں میں۔ کھا کے ویکھ لے۔ صاف نہ ویکھ، کھا کے ویکھ لے میں۔ حالی آیا ویکھ۔ اچھا نا۔ ماشاءاللہ ستی ہے۔ ایہہ ساج کے ٹھیکہ لیا سون دا۔ دوپہر دی ستی ہوئی ماشاءاللہ۔ چلو آ جا، گوشت میرینیٹ ہو گیا ہونا۔ او جاگدی آ، آ، آ۔ آواز سن کے اٹھ گئی۔ سو جا، سو جا بیٹا، سو جا۔ ابھی رات باقی ہے، سو جا۔ ابھی دن نہیں ہوا۔ سو جا، سو جا، شاباش۔ چل توں تے باہر نکل، ایہنے رولا پانا فیر۔ آٹا میں لے آیا، اوہ آٹا آیا پیا۔ اوئے ہوئے ہوئے ہوئے۔ لے جی، ایہہ کڑاہی ساڈی کیڈی پرانی، پرانے گھر دی۔ ایہدے وچ صحیح رہن گے؟ ہیں؟ تھوڑے تھوڑے کر کے فرائی کرنے۔ او گلے گل بھی آ گئی، بلبل۔ ہے بلبل، بلبل، آ جا بلبل۔ آ جا بیٹا، آ جا۔ جی؟ اماں باہر گئی ہے، باہر۔ تم نہیں باہر جانا۔ لو جی، امی تاں پچھ رہی ہے کتھے گئی ہے، لبھ رہی اوہنوں، دادی دا۔ چکن پکوڑے کھانے آپ نے؟ چکن پکوڑے کھانے؟ بہت ودھیا بنانا میں۔ اماں ادھر ہے، ادھر امی ہے، باہر نہیں، ادھر آ جا۔ اماں اماں کردی باہر نہ چلی جائیں، تیری مہربانی۔ میں جی بوہا بند ہی کر آواں جا کے۔ چلو اٹھ کے ادھر بیٹھ گئی دادی اماں۔ سجی اکھ پھڑک رہی ہے جی۔ ہاں مقدس، کوئی چنگا ہون والا، کوئی خوشخبری سنن والے آں آپاں۔ اچھا۔ آپاں نوں خوشخبری آن والی، کیونکہ سجی اکھ پھڑکے نا تاں کہندے خوشخبری۔ کھڑکے تے پھڑکے۔ پھڑکے۔ لیفٹ اکھ یعنی کہ کھبی پھڑکے تے کہندے کوئی بری خبر، اللہ معاف کرے۔ ہاں جی۔ الحمدللہ جی، گھے میں اتے رکھ دتا۔ مٹھے ہتھ۔ تے اگ سلو کر دئیے، میں کہنا اینی اک، نہیں، اینی اک بڑی ہے۔ تے ہن طریقے نال کھڑنا کول سکھ لا، ایہہ نہ کہیں کل نوں مینوں دوبارہ سکھاؤ۔ ایہہ جی مقصد ہے، مطلب کر رہیا مذاق، یعنی کہ اسی دونوں میاں بیوی مل کے کر رہے ہاں جی اسی۔ صحیح ہے نا؟ تعریف اپنی کرا رہے میرے۔ دس تاں رہے آں بھئی مل کے میاں بیوی کر رہے آں۔ بس، بس، بس۔ لو جی، ایہہ ماشاءاللہ جی اسی 40 توں 45 منٹ نا اسی فریج دے وچ رکھ دتا سی اتلے خانے چ گوشت، تے ہن جی کڈھیا سی۔ لو جی، تیل آواز دینوں چھوڑ گیا جی۔ ہن اسی جی بسم اللہ کردے آں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ، توں رحیم، توں کریم، یا اللہ عزت رکھیں۔ بندہ انجان آں، محنت میری تے کامیابی سوہنے ربا تیری طرفوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ۔ تن تن بڑیاں ہیں، اک ادھر پا دیو، چار چار، کیونکہ سپیس ہے نا۔ کی خیال ہے؟ اک اتھے پا دیو جی۔ الحمدللہ جی، الحمدللہ۔ ایہہ جی ہن تیار ہو گیا۔ یقین کرو، میں ٹیسٹ کیتا، ایداں لگ رہیا جیویں چکن ہے ہی نہیں، جس طرح ایہہ فش ہے جی۔ بہت مزیدار، یقین کرو۔ بسم اللہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، قربان جاواں اللہ پاک دی نعمتاں توں۔ دیکھیا نا، میں کہیا محنت اپنی، کامیابی رب دی طرفوں۔ اور یقین کر جو میں یوٹیوب فیملی تہانوں پہلے وی دسیا، ذائقہ ٹیسٹ ایہدا ہیگا جی، جداں مچھلی تلی ہوندی ہے۔ ہن میں تاں مقدس نوں باخدا نہیں دسیا جی، کیونکہ مقدس نوں میں چیک کروایا سی۔ چیک کروایا۔ بہت ہی مزیدار۔ انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ ایہہ اسی ہن کدے نہ کدے روز بنایا کراں گے، ٹھیک ہے نا؟ انشاءاللہ۔ تے مینوں تے جی بہت پسند آئے، بہت زیادہ۔ کھاؤ چکن تے ذائقہ فش دا لوو، کیا بات ہے۔ تے ہن سر جی تسی کر لو روٹی دی تیاری، ہیں؟ میں روٹی روٹی بنا لو تے میں جی اک جا کے مزیدار VIP گرم گرم کوک پھڑ کے لیاواں۔ نال چکن دے کوک نہ ہووے تے کاہدا سواد ہے؟ ہے سواد مینوں بھلا توں دس۔ ایہہ میں نہیں کھاندا ketchup, I don't like it, just Coke like it. اوہ کیہڑا اچھی نقصان دہ؟ ایہدے نال تاں میں، اوہ ساری دنیا ہی پیندی ہے، صحیح ہے توں کہہ رہی، لیکن ایہدے نال کوک آپاں نوں مزہ کرائے گی۔ اندر دسترخوان لاواں گے، سارے بہہ کے اللہ نوں یاد کراں گے، اللہ دا شکر ادا کراں گے، فیر جی ایہنوں پیٹ وچ پاواں گے۔ میں نالے دودھ لے آؤنا، نالے کوک لے آؤنا، توں روٹی تیار کر لا۔ او ہو ہو ہو، واہ جی واہ، سموسہ روٹی تیار کر دتی مقدس۔ آہ تاں سادیاں ہی بنائیاں نا، صحیح کیتا۔ ایہہ سموسہ روٹی تے پراٹھا توں ہی کھانا۔ ایہہ کیہڑا ٹائم ہے پراٹھے دا؟ میں آپدی چیز جیہڑی اوہ رکھ لئی سی۔ امی روٹی کھان ہی لگ گئے؟ ہیں؟ امی روٹی کھان لگ گئے؟ ہاں جی۔ کیوں؟ امی کہندے سی مینوں بھکھ بہت لگی۔ میں کہیا امی تسی کھاؤ۔ چلو امی تسی کھا لو فیر، اسی بعد کھا لینے آں۔ ماشاءاللہ لگ وی گئے۔ کھاؤ، کھاؤ تسی۔ میں کہیا امی سویرے انشاءاللہ تعالیٰ آٹا لے آندا ہے۔ پہلے والا جی ساڈا آٹا نہیں سی جی، اوہ ربڑ طرح سی جی، اوہ ساڈے نال دھوکھا ہویا۔ اگے امی دس وی رہی سی۔ ہن جی میں آٹا چکی توں لے کے آیا۔ سویرے انشاءاللہ امی آپاں آٹا گن کے پکاواں گے، ٹھیک ہے نا؟ سر، اسی جی بہہ کے روٹی اندر کھانی سی تے جنت گل شہزادی نے کی کیتا، امی نالے باہر بیٹھ کے کھان لگ گئے۔ جنت گل نے امی دے کولوں پانی گرا دتا۔ فیر اسی کہیا جی اسی وی ہن اتھے ہی بیٹھ کے کھا لینے آں۔ اس کڑی نے اندر وی جیہڑا قالین تے وی پانی گرانا، روٹی گرانی۔ یہ دیکھیں، یہ دیکھیں۔ اسی سوندے آں تھلے تے ایہنے جدوں کوئی چیز گرانی نا، کیڑیاں نے سانوں رات سون نہیں دینا۔ یہ کیا ہے؟ واہ، اج فیر تار والا پراٹھا بن گیا ہے۔ وائر پراٹھا۔ کیہڑی؟ 729؟ 729 تار ایہدے چ پائی تے۔ سموسہ پراٹھا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ تیرا شکر ہے، شکر الحمدللہ رب العالمین۔ کیا بات ہے جی۔ ہائے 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 ہائے۔ کداں میری ریسپی پسند آئی جنت؟ آپ کو پسند آئی ہے؟ Okay, okay. الحمدللہ جی کھانا شانا کھا لیا تے تھوڑی واک میں کر لئیے۔ تے اذان جی میں ولاگ دے وچ اس واسطے لئی ہے کہ اک ساڈی بھین نے بہت پیاری، سویڈن دے وچ رہندے نے، اوہناں نے سانوں اک کمنٹ کیتا کہ بھائی ایتھے کدے اذان نہیں آئی، تے اذان دی آواز سن کے سانوں بڑا ہی اچھا لگیا ہے۔ ہاں جی۔ پہلی واری اوہناں سسٹر نے کمنٹ کیتا سی، تے اس توں علاوہ پہلے اوہناں کمنٹ پتہ نہیں کردے یا نہیں کردے سی، صحیح علم نہیں ہے سانوں، کیونکہ اوہناں نے جدوں لکھیا سی نا سویڈن توں، اس واسطے سانوں پتہ، اس واسطے میں اذان جیہڑی ولاگ وچ لئی ہے۔ جنت، یا علی۔ Thank you. Okay. Thank you. یا علی۔ میں thank you کہہ رہیا کہ یا علی۔ Thank you. شکر الحمدللہ جی، اللہ پاک دا لکھ لکھ شکر ادا کردے ہاں کہ ماشاءاللہ جی اوہناں نے، اللہ پاک نے اینا مزیدار رزق عطا کیتا سیگا تے ماشاءاللہ کھانا کھادا، کھا کے تے اللہ پاک دا شکر ادا کیتا۔ تے اس دے نال جی اج دے ولاگ دا ایتھے اینڈ کردے ہاں۔ امید کردی میرے بھین بھائیاں نوں ساڈا اج دا ولاگ پسند آئے گا تے ساڈے چینل لائک کرو، شیئر کرو، سبسکرائب کرو اور اپنی فیملی ضرور شیئر کرو۔ اللہ پاک تہانوں خوش رکھے، آباد رکھے، اپنا اور اپنی فیملی the بہت زیادہ خیال رکھیو۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ اللہ حافظ جی، کیونکہ جنت وی سو رہی ہے۔